محفل زبدۃ السادات منبع فیوز و برکات پیر طریقت رہبر شریعت پیر سید محمد عنایت حسین شاہ صاحب آستانہ عالیہ تولہ شریف اور دیگر سامعین منتظمین اجدہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا اہتمام کرنا اللہ تعالیٰ اپنی بارگاہ وچ قبول فرمائے اور میزبانہ نو اللہ تعالیٰ اجر عظیم عطا کرے غلام مرتضی غلام مجتبہ اور دیگر برادران نو اہل علاقہ نو جنہ نے بھی کسی حوالے نال اپنی محبت دا اظہار کیتے اللہ جزائے خیر عطا کرے یقیناً بیان بھی تسی سنیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی نعت شریف بھی تسی سماعت کی تھی کملی والے آقا صلی اللہ علیہ وسلم آپ دی تشریف آوری سرکار دا اس دنیا دے اتے جلوگر ہونا ایک عظیم مقصد ہے دنیا دا کوئی ادارہ ہوئے او دے وچ کوئی سیٹ خالی ہوئے ضرورت بھی ہوئے اتھے بندہ تعینات کیتا جاندہ ہے اور اگر رل مل کے وہ بندے دی جگہ تے کو کم کرنا لے ہون تے ایڈی کوئی ضرورت پیش نہیں آندی ادو ہی بندہ کسے شعبے دے اندر کسے ادارے دے اندر تعینات کیتا جاندہ ہے جدو ادی اہم ضرورت ہوئے یہ دنیا دے نظام دی میں سمجھان واسطے مثال دیتی ہے اللہ دے نبی بجک وقت 70 نبی بھی تشریف لے آندے رہنے ایک نبی بھی تشریف لے آندے رہنے لیکن جدو نبیان دے امام اس دنیا تے جلوگر ہوئے ایڈی کے اہم ضرورت سی ایڈی اہم ضرورت سی کہ دنیا تاریخ تے دنیا کالی ہو چکی سی انسان تے موجود سی لیکن شرف انسانیت نو ترس رہی سی انسان ہے سی لیکن شرف انسانیت کوئی نہیں سی ادھو قدرت نے آواز دیتی آمنہ دا لال محبوب رب ذوالجلال تیرے آن دی لوڑ بھی ہے تیرے آن دی ضرورت بھی ہے میری دنیا جرے تھکے ہو انہوں تو میں بہتا تھکا پاہمیں میزبان ہوئے پاہمیں ہو کو میرا سامعین ہوئے ہاں میں اللہ تے اللہ دے رسول دیاں گلاں کرنیاں نے تے چنگیاں گاج واج کے کرنیاں نے کوئی سبحان اللہ آکھے پھر بھی سبحان اللہ نہ آکھے پھر بھی سبحان اللہ کملی والیا اے دنیا کالی ہے دنیا تاریخ ہو چکی ہے اس وقت نہ کسے نو ماں دا پتہ ہے نہ کسے نو باپ دا پتہ ہے نہ کسے نو بیٹی دا پتہ ہے نہ کسے نو بیوی دا پتہ ہے ماں دا اے حال ہے کہ باپ دے مرن تو بعد ماں دا ہاتھ چک کے برادری چ پتر اعلان کردہ ہے کہ اج تو بعد اے عورت دا خصم خامد میں ہوں بیٹی جن سے بازار ہے
منڈی وچ لے جا کے باپ سکا اپنی ماں دا بیٹی دا ہاتھ بلند کر کے لوگوں نو آکھ دے سونی ہے روٹی کھانا سینہ پرونا اچھا طریقے نال جان دی آؤ میری بیٹی دی بولی لاؤ بیوی نو جتی دی نوک تے سمجھیا جاندہ ہے باپ دی قدر کوئی نہیں سی دنیا روندی سی خون دے آنسو میرے رب دی قدرت مسکرا پہ فرمایا کملی والیا آ تیرے آن دی لوڑ ہے کملی والے نے جدو پہلا قدم زمین تے رکھیا مردیاں وچ جاننا پیدا ہو گئیاں اور جیندے تے جیندے مردے بول پئے رکھ بول پئے کنکر اٹھ اٹھ کے بول بول کے سونے دا کلمہ پڑھن لگ گئے تے رکھ ٹر ٹر کے سلامی پیش کرن لگ گئے او دی وجہ کی سی او دی وجہ ایسی اللہ تیرا شکر ہے تیرا کرم ہے کہ سانو ساڑی چھاتی نو سکون ملیا او نبی آیا وے او کملی والا آیا ہے جڑا خطے دا نبی نہیں وسطی دا نبی نہیں شہر دا نبی نہیں ہے کنکر تے پتھر درندے بھی بول بول کے آکھ دے سن اللہ تیرا شکر ہے ایک کائنات دے ذرے ذرے دا نبی آندیا میرے کملی والے نے اعلان کیتا من ابتلیا من البنات بشیء فاحسن الیہن کننا لہو سترا من النار او بیٹیاں نو جن سے بازار آکھانا لے ہو اے بیٹی جن سے بازار نہیں ہے انہاں دی خدمت کریا کر قیامت دے دن تیری بخشش دا سبب تیری تھی بن جاؤ صحابہ اٹھ کھڑو کملی آلے جدیاں 3-4 نہ ہوئے تے جدیاں 2 ہون فرمائے من عالا جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ آنا وہوا ودما اصابعہو اپنی انگلیاں ملا کے آمنہ دے لال نے دسیا 2 تیاں دی پرورش کرنا اللہ میرے نال انج مل کے جنتی جا رہے ہوں سوڑیا تے جندیاں 2 بھی نہ ہوئے میرے کملی آلے نے فرمایا من کان لہو بنتن فاحسن ادبہا علمہا فاحسن تعلیمہا واسبغ علیہا من نعم اللہ اللتی واسبغ علیہ کانت لہو سترن او حجابا من النار ایک دھی بھی ہوئے گی تیری او دی پرورش تو کر دے کملی والے آکھدن جنت زمانت میں مصطفیٰ تھا تاریخ دنیا وچ میرا سونا نبی انقلاب لے کے آیا مادہ دسیا ہما جنت کا و ناروں کا الجنت تحت اقدام الامہات میرے کریم آکھ دینے اے مادہ ہاتھ پکڑ کے نہ آکھیا کر اج تو بعد دا سربراہ میں فرمایا جی تینو جنت دی لوڑے پھر مادہ قدم نہیں چمے گا تینو جنت نہیں ملنی میرے کریم نے فرمایا الوالد اوسط ابواب الجنہ فرمایا تیرا باپ جنت دا مین بو ہے مین گیٹ ہے اے دی حفاظت کرے آکر جے جنت دے مین بو ہے چو لنگڑائی تے باپے دی عزت کرے آکر اے ساریاں گلنا میرے نبی نے دسیاں کیونکہ دنیا تاریک ہو چکی سی کالی ہو چکی سی میرے کریم نبی ویتے 3 کتنے بڑھنے نے اچھی بولو 23 سال 23 سال میرے کملی آلے نے مختصر اس عرصے دے اندر امت نو او شانہ دیتیاں نے او عظمتہ دیتیاں نے زمانے دا تغیر تبدل ہوندہ رہے گا لیکن رب کعبہ دی عزت دی قسم ہے زارہ دے باپے نے جڑی تعلیم دیتی ہے قیامت تک نہ ماں دی شان نو کوئی ٹھکرا سکتا ہے نہ بیٹی دے مقام نو کوئی ٹھکرا توجہ نہیں کی تھی پہلی جنگ عظیم دے اندر 1 کروڑ 70 لاکھ جانا ضائع ہوگا دوسری جنگ دے اندر کم و بیش 5 کروڑ جانا ضائع ہوگا
لیکن ظلم دا ظلم ریا، مصیبتاں دیا مصیبتاں کوئی رنگ معاشرے چ نہیں آیا۔ مدنی زندگی دے اندر میرے کریم نبی نے 86 جنگاں جدے وچ 27 غزوات جنہیں سرکار خود تشریف لے گئے، 150 وجود تو زمین نو پاک کیتا، بس او انقلاب عطا کیتا کہ قیامت تک ماں دی بھی عزت دا سانو پتہ چلیا، باپے دی عزت دا بھی پتہ چلیا، بیٹی دا مقام بھی پتہ چلیا، بیوی دا مقام بھی پتہ چلیا۔ اے ساریاں گلاں سانو کتھوں ملیاں نے؟ حسنین دے نانا کول ملیاں نے، زہرا دے باپے کول۔ تے پھر کیوں نہ آکھیے کملی والے میں قربان تیری شان پر، سب کی بگڑی بنانا تیرا کام ہے، ٹھوکریں کھا کے گرنا میرا کام ہے، ہر قدم پر اٹھانا تیرا کام ہے۔ رب کعبہ دی قسم، رب نے سرکار دی امت نو شانہ دتیاں نے، او عظمتہ دتیاں نے، فرمایا ہو اجتباکم، کسے دا انتخاب کرن والا موسیٰ علیہ السلام، کسے دا انتخاب کرن والا حضرت یوسف علیہ السلام، کسے دا انتخاب کرن والا کوئی ہے، تو خوش نصیب جدہ انتخاب کرن والا کائنات دا رب، جدے واسطے تو چنیا گیا ہے، وہ آمنہ دلال محبوب رب ذوالجلال۔ وَاجْتَبَاكُمْ، اللہ نے محبوب واسطے امت چنی ہے کہ کہو جے محبوب دی امتی ہوئے، انہاں دی اکھ میرے یار دے پیار وچ کیویں رونا لکھوئے، انہاں دا دل محبوب دے پیار وچ دھڑکن والا کیویں ہوئے، انہاں دے قلب کیویں ہوئے، انہاں دی جان کیویں ہوئے، انہاں دا پیار کیویں ہوئے، انہاں دا رات دا اٹھنا کیویں ہوئے، انہاں دا سونا کیویں ہوئے۔ محبوب بھی کمال دا رب نے بنایا ہے، محبوب دی امت بھی رب نے کمال دی بنا چھوڑیے۔ جاگ کے آکھنا سبحان اللہ۔ اللہ اکبر۔ موسیٰ علیہ السلام نے کتاب کھولیے، او دے وچ پڑھے آئے کچھ لوگاں نے آونا ہے، رب دے کول دعا کرنی ہے، رب نے انہاں دی موڑنی نہیں۔ موسیٰ اٹھ کھلویا ہے، اپنی جھولی اڑ کے آدھے اللہ میں تیرا نبی ہاں، اے میں نو دے دے میں بھی نبی ہاں، اے امت میری بنا دے۔ میرے رب نے فرمایا تلکا امت احمد، اے میرے محبوب دی امت ہے۔ پھر چیپٹر تے مضمون کھولے آئے، او دے وچ لکھے آئے نیکی دا سوچن گے پر کرن گے نہیں، میں ثواب پھر بھی دے دے گا، اگر نیکی کر لیں گے میں 700 گنا زیادہ ثواب عطا کروں گا۔ موسیٰ علیہ السلام آکھ دینے اللہ نہیں دیتے نہ دے، چلو اے میرے حصے وچ کر دے۔ قدرت نے آواز دیتی ہے نہ مانگے بھی میرے یار دی امت۔ پھر چیپٹر کھولے آئے انا جیلوہم فی صدورہم، انہاں دے سینے دے پاک کروں گا، جڑی کتاب دے گا او دے عالم بھی ہونگے، او دے حافظ بھی ہونگے۔ موسیٰ پاک دے اللہ میں نو دے چھڑ، رب نے فرمایا تلک امت احمد، اے بھی میرے محبوب دی امت۔ پھر آکھے عمر بالمعروف ہوئے گا، نیکی دا حکم دین والے ہونگے، برائی تو روکن والے ہونگے۔ موسیٰ پاک دے اللہ چلو اے میں نو دے دے، رب نے آکھیا تینو نہیں دے وڑا میرے محبوب دی امت۔ اے حدیث دا آخری جملہ سنے دے، میرے کریم دے غلام موسیٰ پاک جھولی ہٹ کے کھلوتے نے، عرض کر دینے اللہ میرے کتاب لکھے زبان کٹ جاوے گی، حق تے ڈٹ جاون گے، بازو قلم ہو جاون گے، حق تے ڈٹ جاون گے، جسم چھلنی چھلنی ہو جاوے گا، حق تے ڈٹ جاون گے، گردن کٹ جاوے گی پر حق تے ڈٹ جاون گے۔ اللہ چلو میں نو دے دے۔ قدرت نے فرمایا
تل کا امت احمد، اے جتنی شانہ والے نے اے سارے میرے محبوب دے امتی نے، میں چڑ چڑ کے یار نو دیتے نے۔ موسیٰ پاک آکھ دے اللہ جے نبی دے امتی نے دیا شانہ والے، اے امت دا نبی کے دیا شانہ والا ہوئے گا۔ میں آکھنا چاہنا ہوا جنہوں رب چنن والا ہوئے، نبی واسطے چنن والا ہوئے، امتی کدی چور نہیں بن سکتا، جاگ دے ہو، امتی کدی شرابی نہیں بن سکتا، امتی کدی زانی نہیں بن سکتا، امتی کدی بے نمازی نہیں بن سکتا، امتی کدی بے حیا نہیں بن سکتا۔ کملی والے دا نوکر، کملی والے دی شان بھی اللہ ہے، میرے نبی دی امت دی شان بھی اللہ۔ میں پوچھنا چاہنا وا جڑا بندہ بے نمازی ہوئے آکے سرکار نال میں نو پیارے، ایک بندہ بے نمازی ہوئے آکے امام حسن حسین نال میں نو پیارے، ایک بندہ بے نمازی ہوئے آکے بغداد دے پیر نال میں نو پیارے۔ میں کیویں من جاواں امام حسین نمازی ہے، پیار والا بے نمازی کیویں ہو سکتا ہے؟ میرا عبدالقادر جیلانی نمازی ہے، او دا مرید کیویں بے نمازی ہو سکتا ہے؟ میرے کملی والے دے صحابہ نمازی نے، پیار کرن والا کیویں بے نمازی ہو سکتا ہے؟ او بھی اللہ نے ندنال پیار کرن والے بھی اللہ۔ میں پوچھنا چاہنا ہوا میرے کریم نبی علیہ السلام نے فرمایا انتم شہداء اللہ علی الارض، زمین ترین والے ہو، کائنات دے اندر مخلوق دے اندر تسی رب دے گواہ جے۔ گواہ سچا ہوندے یا جھوٹا ہوندے؟ سترا ہوندے، کھرا ہوندے نا، چنگا ہوندے یار علاقے چوں اے بندہ صحیح ہے انہوں گواہ بنا لو، اے گواہی تے سانو اعتماد ہے۔ حضور فرماندے میرے امتیوں تھانو سلام ہوئے، اس دنیا دے اتے اللہ نے تھانو چنیا ہوئی ہے تے میری امت دے اندر کائنات دے وچوں رب نے تھانو بطور گواہ بھی چن لیا ہے۔ قیامت دے دن سارے نبیاں دے اتے تھوڑی گواہی ہوئے گی تے سارے دے اتوں میں محمد عربی دی گواہی۔ توجہ ہے تھوڑی؟ رب نے چنے ہیں، ہو وجتباکم، تو بھی رب دا چنے ہوں، میں بھی رب دا چنے ہوں۔ شیخ عبدالقادر جیلانی اب جاندے نے پہتے آواز ہے عبدالقادر سو جا میں تیرے ترازی ہو گیا، نماز بھی چھٹ گئی تینوں ہر شے معاف ہو گئی۔ تے چاس نہیں کوئی ساڑھے کانی چواز دے وے، کوئی پیر آکھے، کوئی مولوی آکھے، کوئی استاد آکھے، کوئی چودھری صاحب آکھ دے وے، اگر مولوی صاحب ٹھیک ہے تنخواہ لئی جا سو جا، میں کہا موجہ نہیں لگیا تے رب تے ولی نو کانی چواز ہے تینوں معافی ہر چیز دی، لیکن جدے کانی چواز ہی ہے کوئی عام بندہ نہیں، شیخ عبدالقادر جیلانی ہے۔ جارویں پکاتے کھانا لے ہو آپ نے ہی جو ایک کھیا تے پڑھے اللہ حول ولا، پڑھو چا کچھ نہیں ہونے لگا۔ آج جو آپ بھی پیا تو شاہ صاحب کو دم کرا لانگے۔ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ انہیں کیا تینو تیرے علم نے بچایا، دوجہ وار کیتا انہیں کیا تینو تیرے علم نے بچایا، پھر پڑھے اللہ حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ انہیں کیا پہلے بھی بچایا تے ہن بھی، فرمایا پہلے بھی رب دے فضل نے بچایا بن ہن بھی شیطان نماز کملی والے نو معاف نہیں ہوئی، صدیق اکبر نو مولا کائنات نو نماز معاف نہیں ہوئی۔ میں کون ہاں کہ جنوں نماز معاف ہو جائے؟ یقیناً اے شیطان کی آواز ہے۔ انہیں کیا جتھے تسی کھڑے ہو نا تو بڑے بڑے دے پیرائیں چو میں زمین کٹ دیتی ہے۔ شیخ عبدالقادر جیلانی
آپ فرماندے نے لوگوں میرا مرید ہوئے تے بے نمازی ہوئے یہ کیویں ہو سکتے؟ فرمایا جیڑا میرا مرید آکھاوے تے بے نمازی ہوئے فرمایا او 100 دفعہ آکھدا رہے میرے نالوں دا کوئی تعلق نہیں. کیوں؟ جیڑا قادر دا نہیں او عبدالقادر دا بھی. مسند امام احمد بن حنبل دی حدیث ہے، مسند امام احمد دی. فرمایا جدو بندہ وضو کر دے نا، وضو پہلا قطرہ پانی دا جدو اے گر دے نا ہاتھ تے، پہلا قطرہ ہجے ہاتھ دھوتے نہیں، پہلا قطرہ ڈگن دی برکت نال اللہ دے سارے گناہ معاف فرما دے. فرمایا وضو اضافی، نماز اضافی. میرے کریم دا نوکر حضور داتا علی حجویری اپنی کشف المحجوب اصل فارسی صفحہ 333 دے اندر لکھ دینے کہ کملی والے جدو معراج تو مڑن لگے نا ایویں نہیں مڑے جب تک رب دیکھنے وعدہ نہیں لیا. کیلی چیز دا وعدہ؟ اللہ میں تے تیرا دیدار کیتے تے میری امت بول پونا میری امت قدرت مسکرا پئی. فرمایا کملی والے تسی جا کے اپنی امت نو اعلان کر دیو میں تلا مکانت ویکھایا مینوں معراج ہوئیے الصلاۃ معراج المومنین اعلان کر دیو جیڑا تھوڑا امتی نماز پڑھے گا تھوڑی معراج لا مکانت ہو دی معراج نماز. فرمایا جتنے تک رب نال وعدہ نہیں ہویا مصطفیٰ کملی والے مڑے نہیں ہے. تے کملی والے جدو تھک جاندے سن تے نماز وچ جیسی نماز پڑھتے ہیں تھک جاندے ہیں تے کملی والے جدو تھک دے سن نماز شروع کر لیندے سن تے بلال نو آواز دینی ارہنی یا بلال جی ہاں منا دلال بلال چل نماز پڑھ. سونیا نماز میں پڑھا پھر کی ہونے؟ سرکار فرماندن ارہنی نماز تو پڑھنی ہے سکون میں مصطفیٰ نو آنے قرۃ عینی فی الصلاۃ. فرمایا میرا کوئی امتی ہے اور نماز پڑھ دیتے اکھا میں مصطفیٰ دیا ٹھنڈیاں ہوں. میں دو چار گلہ اور بھی کرنی ہے وہ جو ہے تھوڑی ہاں یہ اسی تے جو کچھ ان ماشاءاللہ اتے سن گئے یہ ساڑیاں عورتاں ماما پہنا دیاں انہوں نے کینے دسنا ہے انہوں تک کے پیغام کینے پہنچے گا. میں چند گلہ انہوں دے حوالے نال بھی تھوڑے نال کرنی ہے. اگر گھر دے وچ ماں بیٹی ساڈی تھی باوضو ہو کے رب نو سجدہ کر کے جدو باپ دی پائی دی بچیاں دی روٹی پکائے گی اللہ دی عزت دی قسم ہے او دی چس ہو رونی ہے او دی رس ہو رونی ہے. سیدہ فاطمہ زہرا تو ود کے کوئی عورت مصروف نہیں ہے. قیامت کے دن میرے بچے سی میں مصروف سی میں نو گھر دا کم ویل نہیں سی مل دی تے قدرت آواز دوے گی سکو میرے کملی آلے دی بیٹی کو. اللہ پوچھے گئے دے تو بہت ہی مصروف ہمیں تے 95% ساڑیاں عورتاں بے نمازی 95% جدو گھر دے وچ بے نمازی عورت دے ہاتھ دی روٹی کھانی ہے بندہ نمازی ہونا حالت ساڑی یہ ہوندی ہے کہ چھوٹے چھوٹے بچے جناب ساڑھے نال جا کے مسجد تے قدید آلے دن وہ بابے نے دیکھ دے نا بے گوڑے پھڑ کے کھڑے تھے وہ بھی ایک دفعہ حیران ہو دے بے ابا جی خیر ہے تو کی ہوگی ہے جاگ دے ہو جی کی ہوگی ہے جی تھونو جدو خود نہیں جانا تے مسجد تے بچے نے جانے جدو ماں نے گھر دے وچ نماز نہیں پڑھنی. ساڑھے پاکستان دا گورنر ایک گزرے نہ نہیں لینا چاہیے مرحوم دا وہ باہر دا ایک آیا نا وہ بھی ہم منصب تے انہیں کیا جی مولانا صاحب اے بادشاہی مسجد دا امام صاحب اے تسی نا جی زور دی نماز پڑھنی نا تے اوقات تے ترتیب تے سارا دے کے انہوں نے کہ جی مولانا صاحب اے ذرا زور دی نماز دی جڑی تلاوت ہے نا ذرا سونی کر کے کرنی ہے تے نالے مختصر کرنی ہے تے سونی قرات ہوئے تاکہ سن کے جڑا ہے نا جی او لوگ خوش ہوں
ہن تھانوں پتہ لگ گئی انہیں اگے جواب لکھیا مولانا صاحب نے انہیں کہ حضرت جی زور دی نماز دی تلاوت چپ کر کے کری دیئے ان اگے حضرت نے جناب کیا انہیں کیا جی ایتے جمعہ لے دن جو اسی آنے ہیں مسیحتے تے تسی اچھی اچھی نہیں تلاوت کر رہے انہیں کیا بابا جی یہ جمعہ ہوندے وہ دا مسئلہ ہو رہے جدو ساڑھا اے حال ہوئے گا تے اگے برادری تے قوم دا کی حال ہوئے گا میرے کریم دا نوکر علامہ اقبال نو تک جڑا آکھ دے لوگو مغرب والے نہ تکے آجے مغرب والے سورج بھی جاوے تے ڈوب جاوے اپنے اکابرین نو تک اج کل ویسے ایک ٹرینڈ ایک ہور بھی بنے بڑا مزیدار وہ اے بنے بن نماز دی کوئی گل نہیں جنازہ نہیں چکنا چاہیے دا سنا مسئلہ سن لے تو سی ناراض ہو گئے ہو انہیں کہ نماز دی کوئی نہیں نماز دا کیڑا کو پچھن لگ گئے یا مسیح تے کوئی حاضری لگن لگی ہے انہیں کہ جنازہ نہیں چکنا چاہیے تے اسی فیملی وچو ایک بندے نے منتخب کیتا ہے بھائی تیرے ذمہ جنازہ ہے جتھے بھی ہوئے تو ہی منہ دکھانا ہے کلہ تے بھی تو جانے تے فرض نماز تے ایڈا رش نہیں ہوندہ جتنا کلہ تے ہوندے تے جنازے تے ہوندے تے اللہ کرے تے کوئی تبدیلی جو آئی ہے وقت کتھے اے بھی تبدیلی آوے بھی جنازہ بعد اچ پڑھو تے جنازہ سنو پہلے جاگ دے پہے ہو جنازہ بعد وچ پہلی تے دوجی صف کول جنازہ سنیا جائے تے یقیناً تسی میرے نال اتفاق کرو گے پھر کوئی اتھے جنازے تے جائے گا سارے آکھن گے پائی تو جا میں نو ویل ہے نہیں پائی تو جا اگلی گل نہیں دسنی انہوں نے بھی کی ہو رہے ہیں ناظمین دا الیکشن ہے تو میں فیصلہ باز سی وہ ایک بھی اندروں نکلے تھے وہ کہے ہاں جی سناؤ جی کی ہو رہے ہیں اندر کہنے بس چھٹو میرے کل ٹائم ہے نہیں تسی یہاں پہ جا کے پتہ کر لئیو دوجہ گیا تھے تیسرا گیا جدو چوتھا ساتھا جیا بندہ انہوں نے پوچھا سورت فاتحہ سنا انہیں کہ جی میں نے تو نہیں ہوندی انہوں اے پتہ نہیں سی بھی سورت فاتحہ ہوندی کیڑی ہے حالانکہ اعلیٰ حمد شریف سدھے بندے نہیں آندے انہوں نے کیا سورت فاتحہ سنا جدو باہر آئے نا تو انج کر رہے انہوں نے کیا سنا میاں صاحب سنا وہ میرے نام دا شریکی سی اپنا بیلی سی میاں صاحب سنا انہیں کہا یارو کوئی سورت فاتحہ دا نام لے رہے سی آپ پتہ پہلی دفعہ سنیے انہیں کیا اعلیٰ حمد جڑی ہر ویلے نماز جو پڑھ دے کہنے لے رہ گئے تے میں نے ہوندی ہے آکھن دا مطلب کی ہے میرے کریم دا غلام یاد رکھ اسی کملی آلے دا غلام ہے تے رب نے سانو چنے ہیں رب نے چنے ہیں تیری بہت بڑی شان ہے میری بہت بڑی عظمت ہے وہ علیحدہ کر لے اسی اپنی شان گما کے بیٹھے ہیں اسی دنیا دے راہ پر سی اسی دنیا دے رہنما سی باجزید بستامی رحمت اللہ علیہ سفر کر رہے نے ہندوان دا جلسہ ہے ہندوان دا مجمع ہے تے باجزید بستامی جا کے وچ بہ گئے تے ہندوان دا عالم جڑائی نا وہ چپ کر گیا تے مجمع والے لوگ کھڑے ہو گئے انہوں نے کہا بابا جی سال بعد تسی آندے ہو کچھ تے بولو او دی چپ ہے خیر انہیں مجبور کیتا بولدا کیوں نہیں انہوں نے کہا میں بولدا اس واسطے نہیں اے مجمع دے اندر کوئی محمد دا غلام آ کے بہ گئے انہوں دا وڈا سربراہ کھڑا ہو گیا انہیں کیا تینو تیرے نبی دا واسطے کھڑا ہو کتھے بیٹھے حضرت باجزید بستامی اٹھ کھلوئے دشمن دی جلغار وچ جدو نبی دا غلام اٹھیا لرزہ تاری ہویا او عالم یہودیاں دا غیر مسلم آکھن لگے محمدی میں چند سوال کرنے نے انہاں دا جواب دے دے کملی آلے دا نوکر گاج واج کے بول دے سوال کر ایک سوال کی تا بڑی لمبی لسٹ ہے مختصر کرم 20-25 سوال نے مختلف قسم دے نبی دے نوکر نے ایک ایک دا جواب دیتے دلیل نال جواب دیتے
جد یہودی دے سوال مکے نے سنیا جے نبی دے غلام نے آکھے آئے ہون واری ہے میری سوال کرانگا صرف ایک جواب دویں گا تو انہیں کیا کر سوال انہوں نے کیا 10 جنت دی چابی کیڑی ہے بولی بولو جڑے گنگے ہو تسی چپ رہو باجدید بستانی آکھا لگا 10 جنت دی کنجی کی ہے جنت دی چابی کی ہے یہودیاں دا عالم چپ مجمع چہال چل مچی انہیں کہا تو سوالان دی بچھار کی تھی اور رکیا نہیں مسافرے انہیں جواب دیتے مطمئن کیتا تیرے تے ایک سوال کیتا تیری بولتی بند ہو گئی ہے بولتا کیوں نہیں یہودیاں دا عالم روے پیا انہوں نے کہا گال کی ہے گال 10 جواب نہیں ہوندہ تاں 10 آندے تے چپ کیوں ہے پھر 10 انہیں کیا جواب بھی آندے چپ تاواں جے میری ہاں ملاؤ تے سوال دا جواب دیا انہیں کیا تو ساڈا امام ہے آج بھی تیرے نال ہے کل بھی تیرے نال ہے ہاں ملاواں گے انہیں کیا دے سوال دا جواب ہے وے جنت دی چابی ہے محمد عربی دا غلام بن جا ہن دسو سوال کا جواب میں دے دیتے جنت دی چابی ہے کملی آلے دا کلمہ پڑھ کے محمدی بن جانا یہودی اے جنب ماننے نے کہ اگر جنت دی چابی بقول تیرے اے پھر تو بھی کلمہ پڑھ سان بھی محمد ایک باجدید بستامی یہودیاں دی برات رو کلمہ پڑھا آج سادہ کیا حال ہے میرے محترم جے کوئی دعائے قنوت سن لے ادھر دی مار دے دے پھر ادھر دی مار دے پھر مسیحت دا منہ نہیں کر دے مولوی صاحب دعا قنوت سن دینے تو انہیں کہ لنگر شریف ان بھی کچھ بار کھلوتے ہونے نے توجہ ہے اگلے دن میں گیا تو انہوں نے کہ پائی تھے اینڈ تے فون کر دیں آ جاؤ ولہٹن دا ٹائم ہو گئی بولتا توجہ ساڑھی اس پاسے چلی گئی ہے اسی مرنا نہیں جواب نہیں دینا تیرا کھاواں تے تیرے گیت گاواں یا رسول اللہ اے تو بھی آکھ دے میں نہیں آکھ دا تیرا کھاواں تے تیرے گیت او کھا کے گیت گونا سوکھا ہے جڑا تسا تے پیاسا تے تیرے آیا جناب کربالے چے گردن کٹا کے بھی قرآن پڑھے انہوں حسین ابن علی تیرا کھاواں تے تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد کیوں نہ مناوا یا رسول اللہ او کھا پی کے مناوے تے بغیر کھاتے پیتے ہی منانا پھر تے گل ہوئی اے سانو لوگ تانا مار دیں ہن میں کسے کو ہاتھ نہیں کھڑے کراندا تے نہ میں کسے دا کو نہ لے کے آکھنے میرے سمیت اے ہن پہلے کیڑی نماز گزری عصر دی انہیں کہ پیٹ نہ پئیاں روٹیاں تے سبے گلاں کھوٹیاں بھکھے نو پوچھیا 2 تے 2 نے کہ 4 روٹیاں عشاء دی نماز اپنے من وچ ذرا نظر کریں کتنے دوست ہون گے جڑے عشاء پڑھے بغیر ہی تھے آئے ہونے لیکن سرکار دا میلاد ہو رہے ہیں کتنے نے جڑے فجر دی نماز جا کے ممکن ہے انہاں دے نصیب نہ ہوئے پھر میں نو دس نہ میلاد تے آن دا فائدہ نہ میلاد تے جان دا فائدہ اور کملی آلے دا ذکر سنن دا مطلب ہے میرے دوست اگر کن وچ کوئی چیز پائے گئی ہے بے نمازی ہے تے دنیا بدل جاوے اگر بے عمل ہے تے عمل پلے پائے جاوے سمجھ لے میرے میلاد دا لنگر بھی روح دے ہوتے اثر کر گئے تے کسے نے بیان کیتے تے او دا اثر بھی میری روح دے بس میں ختم کروں گا ماں مر جاوے باپ مر جاوے کہ بلا بت بن کے جو جنازے تے آ کے کھلونے سانو آندا جاندا کچھ نہیں کی فائدہ اتلا جبالا نو دعا کرو رب دے ولیاں نے ایڈیاں محنتاں کیتیاں
انہاں دا جناب نہ لے لے کے اسی کھا رہے ہیں آج غلام حسن پیر سواگ پیر بارو صاحب سلطان بہو تاجدار گولڑا اوے اسی تے انہاں سائیاں آلے ہاں جنہوں نے مردیاں پرندیاں نو تسبیحاں لا کے کھڑا کیتا ہے اسی تے انہاں دیاں گلاں سنا کے روٹی پہ کھاندے ہاں ساڈے پلے کی ہے سانو کوئی بندہ کھلو کے رستے تے پوچھ لوے مولوی صاحب وضو دے فرض کنے نے غسل دا طریقہ کیے نہ ایڈے وڈیاں وڈیاں دا لیندے جدی تسبیح چے ایڈی چس ہے او دی ذات اچ کے دا کرنٹ ہوئے گا انہاں سچیاں دا غلام کھا کے انہاں نو لجوایا نہ کر انہاں دی روح نو تڑپایا نہ کر بڑے سچے لوگ ہیں کھرے لوگ ہیں ستھرے لوگ ہیں ایک بندے نے آنکھ بڑھوائی دعا کریا کر اللہ کسے نو جسمانی روحانی مرض نہ لاوے تے ڈاکٹر نے آکھیا بابا 5 دن سجدہ نہیں کرنا آنکھ دینے نا چپ کر گیا انہیں کہ ڈاکٹر نے جو کیے ظاہر اپریشن کیتے گھر آ گیا اشارے نال نماز پڑھ رہے ہیں نماز نہیں چھڑی لیکن سجدے تو ڈاکٹر نے منع کیتے شرعی عذر بھی ہے منع کیتے لیکن بابا کمال دا بابا ہی صبح ہو گئی ہے شام ہو گئی ہے نہ کچھ کھاتا نہ کچھ پیتا شام ہو گئی صبح ہو گئی نہ کچھ کھاتا نہ کچھ پیتا 5 دن گزر گئے نہ کچھ کھاتا تے نہ کچھ پیتا بولو تے صحیح اسی تا جناب لنگر شریف ملے نا تے گوڑے دے تھلے دب کے بھائی میں نے نہیں ملیا ہے میں کہ نہیں او اللہ دے بندے آپ مل گئے تو شروع تے کر لنگر دے کیڈیاں برکتاں گوڑے دے تھلے دب کے شاپر ہوئے تے جناب بھائی میں انہوں ادھر کر کے پاہمیں اگلے نو نظر ہی آ رہا ہوئے ساڑھی نظر ادھر ہو دیئے اے حال ہے ساڑھا تے میں بابے دی گل کرتا 5 دن ہوئے نہ کھانا نہ پانی کار دے پریشان ہوئے بابا جی ڈاکٹر نے روٹی تے منع نہیں کی تھی رو کے آنکھ دائے میں روٹی نہیں کھانی انہیں کیا وجہ کی ہے بابا آنکھ دائے انہیں کیا سجدہ نہیں کرنا میں نو شرم ہوں دیئے جنہوں سجدہ نہیں کرنا اوہ رزق نہیں کھانا میں نو شرم ہوں دیئے جدو سجدہ کرانگا روٹی راج کے کھاواں جتنے تک سجدہ نہیں کر سکتا میں نو حیاء ہوں دیئے کھاواں تیرا پیواں تیرا تے تینو سجدہ نہ کر رہا میں نو حیاء ہوں دیئے میں انہاں دی گل کر رہے ہیں میں انہاں سچیاں دی گل کر رہے ہیں اور تیرے وسیب دے اندر تیرے علاقے دے اندر اس وقت کامل ولی بیٹھنا چاہتا ہے جاگ دے پائے ہو کامل ولی بیٹھنا چاہتا ہے زندہ و جوید ولی بیٹھنا چاہتا ہے جدے چہرے تو بھی پتہ لگے جدی نسل اصل تو بھی تینوں پتہ لگے کہ رب دا کامل ولی ہے اس وقت تیرے گھر دے وچ تیرے کول پیر سید غلام مصطفیٰ شاہ صاحب موجود ہیں سچیاں دی صحبت میں جدو ٹور جان کے تینوں پتہ چلے گا انہیں لوگاں دا پردہ اٹھ دے جی میں پردہ خواجہ فقیر محمد دا اٹھے آئے کامل ولیاں دا پردہ اٹھ دے مرد کلندر نصیر الدین شاہ رحمت اللہ علیہ میں لکھا سلام کروں گا اس مرد کلندر نو جنا آئی جنو جنا آکھیا جاندہ ہے رب کعبہ دی عزت دی قسم سٹے جو مصطفیٰ تے کہندہ امام احمد رضا تو بعد کلم دی طاقت زبان دی طاقت اگر کسی نو رب نے دیتی ہے تو تاجدار گولڑا دا پتہ نہیں جڑا نہ ڈرے آئے نہ چھچے آئے جنے آلی گل کی تھی اس مرد نے تے ساری زندگی انہوں نے یہی گل کی تھی
جیتے جی قدر بشر کی نہیں ہوتی، میری یاد آئے گی تجھے میرے جانے کے بعد۔ اس واسطے میرا دوست، میرا نوجوان محمد بن قاسم دی طریقے نو زندہ کرن دا ٹائم ہے، طارق بن زیاد دیا گلنا تازہ کرن دا ٹائم ہے۔ اج تیرے تے تیرے وطن تے دشمن دی آنکھ لگ چکی ہے، جاگدا پی ہے تو یہ لنگر تے تینوں میں نے ملنا ہی ہے، جو نصیب وچ لکم ہے پوری زندگی دا او دا ذمہ میرے رب نے لیا ہے۔ لیکن میں ایک گل آکھاں گا، جا کے تو بھی سو جائے گا، اج میں بھی سو جاواں گا، روز سو جاندی ہے بے غم ہو کے۔ سانو کسے چیز دی فکر بول، تو کیوں سوندہ ہے؟ تو ادو سوندہ ہے جدو تیری بادر تے کسی ماں دا پتر جاگ کے پہرا دے۔ کیوں نہیں بولتا تو؟ کوئی ماں دا دودھ پینے والا پتر غیرت مند پاکستان دی سرحد تے کھڑا ہو کے اپنی جان ہاتھ تے کھڑی کر کے دشمن وال نظر کر کے آکھ دے میں نو مار دے، شہید کر دے، میری امت دے کسے بچے تے نظر کی دی آنکھ کر دے۔ بولتا کیوں نہیں؟ تنو بہت ہی ٹھانڈ لگی ہے کہ رضائی چا پانچ ملتے ہو، وہ بھی تے کسے ماں دے پتر نہیں، یہ بھی تے کسے ماں دے پتر بار بیٹھا تیرے واسطے جاگدا بھی ہے۔ لیکن موتی او گاندے موتر پینا لیا تینو آکھنا چاہنے ہیں، تینو تے پتہ ہی نہیں تو ساڑھے نال کیتا کیے۔ سانو تے تشکر دے نفل پڑھنے چاہی دینے، سانو موتی نے چھیڑ کے پاکستان دے ہر بندے نو یک جان تے یک غالب کر دیتا ہے۔ اسی بھی دسے ہیں موتی پاویں ساڑھا منہ ادھر ہوئے، پاویں ادھر ہوئے، پاویں کاف نال تعلق ہے، پاویں نون نالے، پاویں کسے نالے، جدو وطن دی گل آئے گی، دین دی گل آئے گی، نبی دے غلام یک جان ہو جاتے ہیں۔ مودی تیرے واسطے تے ساڑھے بچے بھی کافی نہیں، ہاں انہوں نے تک ہوئی ماں دے پتر نے، بادشاہ دا پتر ہوئے تے محاذ تے گیا، خبر آئیے تیرا پتر کانڈ دے کے نس گئے، بادشاہ غم نال سر تھلے کیتا، دیو دی بیوی اٹھ کھلوئی، میں ماں واسطے ایک جملہ آکھنا چاہتا، انہیں کہ بادشاہ غم نہ کر جھوٹ ہے، انہیں کہ کیویں، انہیں کہ ٹھہر جا ہجے ہور خبر آن دے۔ جدو اگلی خبر آئی انہیں کیا تیرا پتر شہید ہو گئی ہے، جنگ فتح ہو گئی ہے۔ ماں نے کیا الحمدللہ دی خبر سچی ہے۔ بادشاہ نے آکھیا پہلے جھوٹی کیویں ہن سچی کیویں؟ انہیں کیا بادشاہ جدو دا تیرا پتر میری جھولی وچ آیا ہے کدی بغیر وضو میں دودھ نہیں پلایا، میں دودھ پلا کے تیرے پتر نو جوان کرنا لی ہوا، تیرا پتر سرحد تے جاوے تے کانڈ دے کے نکل جاوے، میرا دل نہیں مندہ، میں نبی تے درود بھی پڑھے آئے، وضو نال تیرے پتر دی پرورش کی دیئے، مار دے سکتے کانڈ دشمن نہیں دے سکتا۔ میں کہنا چاہتا ہوئے موتیا تو کی سوچتا ہوئے گا، ساڑھے ملک پاکستان دا بچہ ساڑھی ماں ساڑھی بہن ساڑھا وہ پاپا جڑا ریٹائر ہو کے زندگی گزارے گھر دے اندر، جدو تو جنگ دا نہ لیندے وہ بھی چھالا مار دے، اوے میں نو ساتھ لو بارڈر تے، نبی دے ناتے رب دے ناتے میں بھی قربانی دین واسطے تیار۔ میرے کریم دا نوکر آج ضرورت ہے میرے نوجوانوں، مسجدہ دی رونق بنو، علماء نال رشتہ جوڑو، اللہ دے ولیاں دے ہاتھ بھی چاہت دو۔ کو گل پلے لگی ہے، مر جانے تے مرن تو بعد ایک دفعہ بھی سبحان اللہ آکھن دی اجازت نہیں ملنی کہ اللہ میں نو بھیج، اتنی دیر جتنی دیر سبحان اللہ آکھی جاندی میرا رب فرمائے گا وقت گزر گیا ہی ہوں تینو اجازت نہیں ہے، تینو اجازت نہیں ہے۔ یہ وطن عزیز ساڑھے بزرگاں نے او بابیاں نو پوچھ جڑے آج تک پاکستان دا نام لے کے رون دینے، انہیں ماما نو پوچھ جنہ دیا گوتا اجڑ گئی ہیں، اسی تہی آکھ سکتے ہیں ملک صاحب
سانو کو جی ویکھنا چھڈ وے تساں بھلیاں دے ہاتھ لج وے تساں بھلیاں دے ہاتھ لج سانو کو جی ویکھنا چھڈ وے او تساں بھلیاں دے ہاتھ لج وے تساں بھلیاں دے ہاتھ لج سانو تھوڑی ذات تے مانے او گل سونے او مودی دے سپاہیاں دے تے موتر وچ نکل کے جنگ دا سن کے جاگ دے پئے ہو تے ساڈے جوانوں نے کی کیتا مٹھائیاں ونڈیاں چھالا ماریاں تے قوم نو پیغام کی دیتا ایڈا غیرت مند پیغام میں پیغام نو سلام کردہ پیغام ہے دیتا کہ ساڈی قوم بے غم ہو کے سو جاؤ ساڈی قربانی دا تے خدمت دا موقع ہونا آیا دے کیڈا غیرت دا پیغام ہے یار سانو تھوڑی ذات تے مانے جد جان تو قربانے تھوڑا مکھ ساڈا قرآن تھوڑی دید کروں رج رج وے تساں بھلیاں او سانو سونے رلن نہ دیوی بابا فرید کے آکھتے او سانو سونے رلن نہ دیوی